کہنے وہ آیا ہے عزیزان گرامی حضرت جناب صدیق اکبر چل دے غار دے اندر پہنچے کی ویکھیا میرے نبی نے دن ہو گئے نے نوکیلے پتھراں دے اوتے اپنی امت واسطے سر سجدے دے اندر آ کے دعاواں پہ کر دینے حضرت صدیق اکبر نے ہاتھ جوڑ کے عرض کیتی والضحیٰ دے مکھڑے والیا ماذا حق دے نہنا والیا سونیا چلو مسجد نبوی دا سہن تو ہڈے تو بغیر ویران نظر آندا ہے سونیا مدینے دیاں گلیاں تہاڈے تو بغیر سانو ویران نظر آندیاں نے ازواج رسول دے حجرے ویران نظر آندے نے سونیا چلو مدینے دے اندر سونیا رونق لا دے وہ میرے نبی نے فرمایا صدیق اکبر گل ٹھیک ہے پر امت دی بخشش دا معاملہ ہے میں ادو تک نہیں جاواں گا جب تک میرا رب مینوں میری امت دی بخشش دا پروانہ نہ دے دے حضرت صدیق اکبر نے بڑی منت سماجت کی تھی پر مسلمانہ تیرے تے میرے واسطے میرے نبی نے سر سجدیوں نے چکیا صدیق اکبر نے مدینے چ جا کے اعلان کر دیتا جنہیں والضحیٰ دے مکھڑے دی زیارت کرنی ہے میرے نبی غار سجدہ دے اندر جلوہ فرمانے بڑے بڑے جلیل القدر صحابہ آئے آ کے عرض کر دینے چلو سونیا مدینے دے اندر چلو سونیا تو ہاٹے تو بغیر ساٹا جی نہیں لگ رہا میرے نبی نے فرمایا ساریاں گلہ ٹھیک نے پر امت دی بخشش دا معاملہ ہے ادو تک میں نہیں جاواں گا جب تک میرا رب میری امت دی بخشش دا پروانہ مینوں عطا نہ فرما دے عزیزان گرامی تمام صحابہ جڑے نے غار سجدہ دے دروازے تے ہاتھ بن کے کھڑے نہیں ایک میرے نبی دا یار بولیا ایک میرے نبی دا صحابی بولیا اس صحابی دا نائیں حضرت سلیمان فارسی ہے جدے بارے میرے نبی نے فرمایا سلیمان میری اہل بیت وچوں ہے فرمایا سلیمان فارسی کہندے نے او میرے پیر بھائیو سن لو اس بارگاہ دے اندر جدو کسے دی نہ چلے ایک ہستی نو میں جاننا وا اگر تسی اونوں لے آو تے نبی او دی گل نہیں موڑے گا انہوں نے آکھیا پیر بھائیا او کیڑی ہستی ہے کہنے لگا سیدہ طیبہ طاہرہ زاہدہ حسنین کریمین دی پیاری اماں جان سیدہ فاطمہ زہرا نو لے آو محمد مصطفیٰ دے جگر دا ٹکڑا ہے جدو محمد دی دھی آ کے آکھے گی ابو جی چلو مدینہ پاک دے اندر اے محبوب سر اٹھا لے گا بات بڑی قابل غور توجہ فرمانا عزیزان گرامی صحابہ اپو اپنے گھراں دے اندر جا کے اپنی بیویاں تے بیٹیاں نو تیار کر کے سیدہ فاطمہ زہرا دی بارگاہ دے اندر بھیجیا ساریاں نبی دی صحابیہ بیویاں نبی دے صحابہ دیاں بیویاں نے آ کے دسیا نی سیدہ فاطمہ زہرا آج دن ہو گئے نے تیرے بابے نے فلاں غار دے اندر بڑا طویل سجدہ فرمایا ہے دن ہو گئے نے تیرے بابے نے نہ کچھ کھادا ہے نہ کچھ پیتا ہے مسلمانوں ذرا غور کرنا آج دی وفادار تینوں پتہ لگ جائے میرے بابے نو فلاں تکلیف ہے میرے بابے نو فلاں مسئلہ ہے میرے بابے نو بھوک لگی ہے میرے بابے نے اتنے دن ہو گئے نے کھانا نہیں کھا رہا مسلمانوں کلیجے تے کی گزر دی ہے جڑی محمد مصطفیٰ دی بیٹی ہے اس مصطفیٰ دی بیٹی دے کلیجے تے کی گزری ہوئے گی حضرت سیدہ فاطمہ زہرا دی اکھاں دے وچوں چھم چھما سو نکل آئے نے آپ نے چادر تطہیر اوڑھ لئی ہے او چادر جس چادر دیاں شانہ رب دا قرآن بیان کردا ہے اللہ فرماندا ہے انما یرید اللہ لیذہب عنکم الرجس اہل البیت ویطہرکم تطہیرا ذرا گاج کے آنکھوں سبحان اللہ حضرت
حضرت سیدہ فاطمہ زہرا نے چادر تطہیر اوڑھ لئی ہے اور نبی دے صحابہ دی بیویاں دے جھرمٹ دے اندر چلدیاں جدو غار سجدہ دے اندر پہنچیاں کی ویکھیا مصطفیٰ نے بڑا طویل سجدہ فرمایا ہے. میرے نبی دی دھی بول کے کہندی ہے بابلا اج 3 دن ہو گئے نے تساں میرے گھر نہیں آئے. جدو تساں میرے گھر آؤندے سی حضرت امام حسین بھی راضی حضرت امام حسن بھی راضی میں اپنی سہیلیاں نو دستی سی میری سہیلیوں میرا بابا میرے گھر وچ آیا ہے. اج بھی وفادار دھی دا باپ گھر وچ آوے اپنی سہیلیاں نو دستی نہیں سہیلیوں میرا بابل گھر وچ آیا ہے. مصطفیٰ دی دھی اپنی سہیلیاں نو کیوں نہ دستی ہوئے گی؟ او سہیلیوں میرا بابل عام نہیں میرا بابل خدا دی خدائی دا بادشاہ بن کے آیا ہے. عزیزان گرامی سیدہ فاطمہ زہرا سلام اللہ علیہ آپ عرض کر دیے نے بابا چلو. میرے نبی نے فرمایا نہیں سیدہ فاطمہ زہرا ساریاں گلاں ٹھیک نے پر میری امت کی بخشش کا معاملہ ہے میں ادو تک نہیں جاواں گا جب تک میرا رب مینوں میری امت کی بخشش کا پروانہ نہ دے دے. حضرت سیدہ فاطمہ زہرا دے کو ریا نہ گیا پتا سی اج بابل نو 3 دن ہو گئے نے کھانا نہیں کھادا پانی نہیں پیتا. حضرت سیدہ فاطمہ زہرا بول کے کہہ دیے نے بابلا او وقت یاد کرو جدو میرا پتر حسن پیدا ہویا تساں فرمایا بیٹی اس بچے نو میرے امتی زہر پلا دیں گے. مینوں یقین ہے میرے بچے نو زہر پلا دیتا جائے گا میرے بچے دے زہر دے نال کٹے ہوئے ٹکڑے باہر آن گے. میں قیامت والے دن اپنے پتر حسن دے جگر دے ٹکڑے اٹھا کے اپنی امت دے نیکیاں والے پلڑے دے اندر رکھ کے دعا کران گی مولا میں اپنے پتر حسن دی شہادت دا بدلا تیرے کو ہور کچھ بھی نہیں منگدی مولا منگدی اے بس میرے ابا جان دی امت نو معاف فرما دے. میرے نبی نے فرمایا یہ بھی گل تیری ٹھیک ہے لیکن ادو تک میں نہیں جانا جب تک میرا رب مینوں میری امت دی بخشش دا پروانہ نہ دے دے. سیدہ فاطمہ زہرا میرے نبی دی لخت جگر ہے جگر دا ٹکڑا ہے. مسلمان بھائیوں ریا نہ گیا بول کے آندے نے بابا وہ وقت بھی یاد کرو جدو میرا حسین پیدا ہویا تساں فرمایا اس بچے نو شہید کر دیتا جائے گا. سونے مینوں یقین ہے میرا بیٹا شہید ہو جائے گا پر جدو قیامت دن ہوے گا میں اپنے پتر حسین دا خون علی دا قمیض اٹھا کے تیری امت دے نیکیاں والے پلڑے دے اندر رکھ کے دعا کران گی مولا میں اپنے پتر حسین دی شہادت دا بدلہ بھی تیرے کولوں کچھ نہیں منگدی بس میرے ابا جان دی امت نو معاف فرما دے. عزیزان گرامی میرے نبی نے فرمایا کہ یہ گل ٹھیک ہے پر ادو تک میں نہیں جانا. بات بڑی قابل غور توجہ فرمانا جب تک میرا رب مینوں میری امت دی بخشش دا پروانہ نہ دے دے. عزیزان گرامی بات بڑی قابل غور توجہ فرمانا. ادھر میرے نبی کریم صلی اللہ علیہ وسلم دی بیٹی سیدہ فاطمہ زہرا نے سوچیا کہ میرا بابا اپنی امت واسطے رو رو کے دعا کر دے پیا میرا بابا سر نہیں اٹھان والا. حضرت سیدہ فاطمہ زہرا نے سوچیا ہن فاطمہ تو بھی سجدے دے اندر سر رکھ دے. ادھر سیدہ فاطمہ زہرا سجدے دے اندر سر رکھنا چاہدیاں نے. میرے رب دی رحمت نو جوش آیا. رب نے فرمایا جبریلا جا میرے محبوب دی بارگاہ دے اندر میرے محبوب نو جا کے کہہ دے محبوبہ جدو دھیاں دروازے تے آ جان انہاں نو خالی نہیں موڑی دا. جدو بیٹیاں دروازے تے آ جان انہاں نو خالی نہیں پھرتائی دا. محبوبہ جویں تیری دھی آندی ہے سونے من لو سر سجدے چ اٹھا لو تیرا رب تیرے نال وعدہ کر دے پیا. جڑی آیت میں دوران خطبہ پڑھی ہے وہی پھر آ گئی. تیرا رب تیرے نال وعدہ کر دے پیا والا سوف یعطیک ربک فترضا. محبوبہ تیرا رب تینوں اتنا عطا فرمائے گا کہ تینوں راضی کر دے گا. جا محبوبہ تیرا رب تینوں راضی کر دے گا. جدی جدی شفاعت مصطفیٰ کر دے جان گے میرا رب او دی بخشش
فرماندہ جائے گا۔ اسے گل دا ترجمہ اعلیٰ حضرت امام اہل سنت مولانا الشاہ احمد رضا خان فاضل بریلوی رحمت الرحمان نے بڑی کمال ترجمانی کی تیا۔ فرمانے نے فتردان ڈالی ہے باہیں گلے میں، فتردان ڈالی والا سوف یوتی ربک فترداؤ، اے فتردائے فتردان ڈالی ہے باہیں گلے میں۔ شیر و خیبر تسا سننے میں مزہ لینے تو سبحان اللہ کہنی ہے۔ فتردان ڈالی ہے باہیں گلے میں کہ ہو جائے ہو جائے